بہلول دا نام سن نا جو رستے دے اتنے بیٹھے سن ٹیلا سی ٹیلے دے اتنے بیٹھے ایک فقیر مگروں آیا انہیں آخیا بہلول دا نام تے کی پیا کرنا ہے بہلول دا نام دا میں صلح کران لگا انہیں آخیا پریا کوئی نہیں پنچایت کوئی نہیں بندے کوئی نہیں صلح کدی کرانی ہے انہیں آخیا اللہ دی تے بندیاں دی اللہ دی تے بندیاں دی جدو کسی دی پریا بیٹھی ہوئے تو صلح واسطے تے پھر لوگ واپس آنا پریا جو تو لوگ گل پھر کتھوں تک پہنچی ہے صلح ہو گئی ہے گل کتھوں وہ فقیر نے پوچھا تو صلح کران لگا تے گل کتھوں تک پہنچی ہے انہیں آخیا او مندا ہے بندے نہیں جے پہ من ہائے ہائے او مندا ہے یہ نہیں مندا کوئی تے ساڈی صلح کراوے کوئی تے جمعے چاہے ہی ہونا کوئی تے روے گا کوئی تے آکھے گا یا اللہ ہن من جا اسی بے بس تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے تو حاکم ہے کوئی تے ساڈی صلح کرا دے رب نال آؤ اس دعا دی صورت میں صرف ایک عرضی اللہ دی بارگاہ کر لئیے بس یہ ہوئی کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں انج ہاتھ منگنے کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض گناہ ہے تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض گناہ ہے شفا مانگ یا اللہ سی بڑے گناہگاراں سیاہکاراں بدعمال خطاکار مجرم یا اللہ ساڑھے ہتھاں کولوں گناہ ہوئے یا اللہ ساڑھی آنکھاں کولوں گناہ ہے یا اللہ ساڑھا کن گناہ کردا رہے یا اللہ ساڑھیاں زباناں گناہ وچ مبتلا رہیاں یا اللہ اساں قدم قدم دے گناہ کیتا ساڈے وجود دا ذرہ ذرہ گناہ وچ مبتلا رہیا اسی گندے اسی زیاکار اسی بدعمال اسی گناہگار تینوں تیرے محبوب دا واسطہ میرے اللہ تینوں محبوب دیا ظلماں دا واسطہ اے میرے اللہ تینوں محبوب دی اولاد دا واسطہ آل رسول دا واسطہ اصحاب رسول دا واسطہ مالکہ کربلا دے شہیداں دا واسطہ میرے مالک ساڑھے گناہ نہ ویکھ ان افضل ہستیاں دا صدقہ رحم فرما دے اے میرے مالکا تینوں کربلا دے علی
مالک من کے تیری بارگاہ جد بلا کے اگر تو ساڈے ہتھاں نو رد دتا کون ہے کدے کول جاواں گے تیرے تو سوا کوئی نہیں اللہ تو رحم فرما اللہ اس کرونا وائرس دیگر بیماریاں دا خاتمہ فرما ہسپتالاں جتھے جتھے بیمار لوگ جس بیماری جنہیں شفا عطا فرما پریشان نے پریشانیاں دا خاتمہ فرما مقروض نے قرضے تو نجات عطا فرما یا اللہ سی گناہاں دی بیماری مبتلا ہاں اللہ ساڈے بیمار گناہ اللہ سی بیمار ہاں گناہاں دی بیماری ساڈے گناہاں دو اللہ معاف فرما اللہ سانو معافی عطا فرما اللہ سانو معافی عطا فرما اللہ سانو معافی عطا فرما یا اللہ سانو معافی عطا فرما اللہ ساڈے تے رحم فرما اسی تیری بارگاہ وچ حاضر ہو کے عرض کر رہے ہاں کہ تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض ہے گناہ ہے شفا مانگتے ہیں تیری بارگاہ میں دعا مانگتے ہیں مریض ہے گناہ ہے شفا مانگتے ہیں نہیں مانگتے ہم تجھ سے اکیلے ولی شہنشاہ ہم دعا مانگتے ہیں یا اللہ اس پاکستان دی حفاظت فرما یا اللہ پوری دنیا دے اسلام دا بول بالا فرما یا اللہ افواج پاکستان نو بھی کامیابی عطا فرما جڑے افواج پاکستان یا دیگر فورسز دے لوگ شہید ہوئے نے اللہ انہاں دے درجات بلند فرما اللہ انہاں دی شہادتاں قبول فرما یا اللہ کشمیر بوسنیا چیچینیا عراق فلسطین برما شام غزہ دے مسلمانوں نو آزادی نصیب فرما یا اللہ وہ چھوٹے چھوٹے بچے یا اللہ وہ مظلوم عورتاں یا اللہ چھوٹے چھوٹے مظلوم بچے میں ویکھے سوشل میڈیا دے اینج آسمانہ بل منہ کر کے اللہ تیری مدد منتظر اللہ نہ دی مدد فرما اللہ نہ دی مدد فرما یا اللہ نہ دی مدد فرما یا اللہ کشمیر نو آزادی نصیب فرما فلسطین نو آزادی نصیب فرما برما شام غزہ برما دے مسلمانوں نو آزادی نصیب فرما اللہ کوئی نیک حکمران مسلمانوں دا درد رکھنے والے حکمران پیدا فرما یا اللہ سانو مسلمانوں دا درد رکھن دی توفیق عطا فرما یا اللہ ساڈے ملک نو ساڈے وطن نو ہمیشہ محفوظ فرما ہر قسم دی پریشانی کلو یہود و نصارہ دی سازش کلو مسلمانہ دے تمام ممالکہ نو محفوظ فرما یا اللہ افواج پاکستان دے سرحدہ دے کھلوتے ہوئے مجاہدہ دے جذبے مزید بلند فرما یا اللہ جڑے ٹر گئے انہوں دے بچیاں دی حفاظت فرما یا حی یا قیوم برحمتک استغیث وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد وعلی آلہ بیٹھے